میری مراد حضرت مولانا حنیف ربانی صاحب حفظہ اللہ تعالی آپ کے سامنے خطاب فرمائیں گے، اور ہمارے سٹیج پر تشریف فرما ہماری جماعت کے عظیم خطباء کی ایک لمبی چوڑی فہرست موجود ہے، اور آپ تمام احباب کے لیے آج کی بہت بڑی خوشخبری ہے کہ آج کی اس کانفرنس میں اور محفل حسن قرات کے مصر سے تشریف لانے والے قرہ کرام الحمدللہ وہ تشریف فرما ہیں، تشریف لا چکے ہیں، اپنے وقت پر وہ اپنی تلاوت پیش کریں گے۔ تو اب آپ کے سامنے بلا تاخیر خطاب کے لیے تشریف لاتے ہیں حضرت مولانا قاری حنیف ربانی صاحب حفظہ اللہ تعالی۔ میں یہاں پر جتنے کھڑے ہوئے احباب ہیں ان سے میں بڑے ہی مؤدبانہ التماس کروں گا کہ یہاں پر تشریف لے آئیں، آگے جگہ موجود ہے۔ یہ تھوڑے تھوڑے بچے آگے ہوں، اس طرف آگے ہو جائیں، آگے ہو جائیں، جگہ بنائیں، یہاں بیٹھیں احباب، بیٹھیں جلدی کریں، شاباش۔ تقریر شروع ہو، تمام احباب بیٹھ جائیں، تھک جائیں گے کھڑے ہو کر، آ جائیں، بیٹھیں، جگہ بن گئی ہے، بیٹھیں، یہاں پر چیئر جہاں پر خالی ہیں وہاں پر بیٹھیں، احباب دل جمی سے بیٹھیں، انشاءاللہ العزیز آپ کا یہ بیٹھنا ضائع بیکار نہیں جائے گا۔ اللہ اس کے رسول کی باتیں سنیں، اللہ مجھے بھی آپ کو بھی عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ تشریف لاتے حضرت مولانا قاری حنیف ربانی حفظہ اللہ۔ اگر اہل حدیث نہ ہوتے، تم نہ ہوتے، مجھے بتاؤ سفر کے اندر عقیدہ ختم نبوت کو بیان کرنے سمجھے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ ذوالجلال والاکرام دا بہت بڑا انعام اور احسان ہے کہ اس مالک نے سانو انسان بنایا
مسلمان بنایا اور آمنہ دے لال علیہ السلام دا سچا غلام بنایا۔ بہت بڑی سعادت اور خوش بختی اور ایک مومن دا اے حق بند ہے کہ پیارے پیغمبر علیہ السلام آپ دا فرمان گرامی آ جائے، حضور علیہ السلام دا حکم آ جائے تو پھر اپنی بات، اپنے شیخ دی بات، اپنے کسی مفتی اور بڑے دی بات، کائنات دے اندر ہر بات منی جا سکتی ہے، لیکن او دی بات جو مصطفیٰ علیہ السلام دی بات اور فرمان دے تابع ہوئے، حضور علیہ السلام دا فرمان اور اللہ دا قرآن ہر مومن واسطے اس انداز نال مننا فرض اور ضروری ہے کہ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان پیمبر ہو، ادھر گردن جھکائی ہو۔ ایمان دا تقاضا اے وے، دعا فرماؤ اللہ سانو سارے انو انج دا ایمان نصیب فرما دے۔ اور ایمان ہونا کیسا چاہیے دا؟ پیارے پیغمبر علیہ السلام دا فرمان گرامی آ جائے اور پھر جان بجھ کے انسان پیارے پیغمبر علیہ السلام دے حکم تو لامبے چامبے جائے، ایمان اینو نہیں آندے۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو۔ اللہ ذوالجلال فرمان دینے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ۔ وہ جاگ دے ہو نا ماشاءاللہ، کرسی تے بہ کے بھی تسی پریشان لگ دے ہو پہ، کرسی تے بہ کے تے کم از کم تہاڈی پریشانی دور ہو جانی چاہیے۔ اللہ دا قرآن سماعت فرماؤ۔ اللہ فرمان دینے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مبینہ۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہہ رہا کسے مومن واسطے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ، کسے مومن واسطے لائق نہیں، وَلَا مُؤْمِنَةٍ، نہ کسے مومنہ عورت واسطے اے بات لائق ہے۔ اِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا، جدوں اللہ ذوالجلال والاکرام دے محبوب پیغمبر دا پیغام آ جائے، آپ دا آرڈر آ جائے، آپ دا حکم آ جائے، اللہ فرمان دینے او دیتے آمنا صدقنا دی مہر ثبت کر دینی ہے۔ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ، تے جیڑا جان بوجھ کے اللہ تے او دے رسول دی نافرمانی کرے گا فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِینًا، اے بندہ چٹا ننگا گمراہ ہے۔ اور واقعات آنی جیڑا اللہ ذوالجلال والاکرام دے فرمان دی پرواہ نہ کرے، جیڑا آمنہ دے لال علیہ السلام دے حکم تے آپ دے فرمان دی پرواہ نہ کرے، واقعات آنی او دے نالوں بڑا تے زیادہ گمراہ کیڑا ہو سکتا ہے۔ اور وجہ اصل وچ اے وے کہ پیارے پیغمبر علیہ السلام دے پیغام تے فرمانوں رب العالمین
العالمین نے اپنے فرمان دے نال نتھی کیتا ہے، نال جوڑیا ہے۔ اللہ جی وجہ کی ہے، فرمایا وجہ اے وے کہ کائنات دا ہر انسان اپنی مرضی نال بول دے تے آمینہ دے لال عرش والے رب دی مرضی نال بول دے نے۔ پیارے پیغمبر پیارے پیغمبر علیہ السلام اپنی مرضی نال نہیں بول دے، اللہ جی کیویں بول دے نے؟ فرمایا والنجم اذا ہوا، کہہ دیو ہمت کرو، والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ اپنی مرضی نال نہیں بول دے، کدوں بول دے نے؟ جدے لباں دے اتے رب بول دائے، جدے لباں دے اتے رب بول دائے، سونا رحمتہ موتی رول دائے، او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا بن کے امام آیا۔ اور کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے؟ جدے حسن تے رب بھی ناز کرے، جدے حسن تے رب بھی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے۔ طٰہٰ یاسین مزمل دے، طٰہٰ یاسین مزمل دے، پا رب کولوں لقب تے شان آیا۔ اور پیارے پیغمبر علیہ السلام تشریف لے آئے، حالات کی نے اندازہ فرمایا جے، بچیاں روندیاں تے کرلاندیاں نو، بچیاں روندیاں تے کرلاندیاں نو، قبراں وچ پورے آ جاندا سی۔ شرک پوریو، بچیاں روندیاں تے کرلاندیاں نو، قبراں وچ پورے آ جاندا سی۔ اونا بے کس تے مجبوراں لئے، اونا بے کس تے مظلوماں لئے۔ اور یہی تے میرے پیغمبر علیہ السلام نے آکے دنیا نو پیغام دیتا ہے۔ کال تک بیٹیاں نو زندہ دفن کرنے والے آج بیٹیاں دے محافظ بن چکے نے، کال تک بیٹیاں نو زندہ درگور کر دینے والے آج اونا بیٹیاں دیاں عظمتاں دے محافظ تے پہرے دار بن گئے نے۔ میں قربان جاواں، بچیاں روندیاں تے کرلاندیاں نو، قبراں وچ پورے آ جاندا سی۔ اونا بے کس تے مظلوماں لئے، اونا بے کس تے مجبوراں لئی سونا رحمت دا پیغام آیا۔ پیارے پیغمبر علیہ السلام تشریف لے آئے، اللہ ذوالجلال دا قرآن پابند کر، اہل ایمان دا تذکرہ، ایمان دا دعویٰ کرنے والوں، اس زبان تو اقرار کرنے والوں، اللہ دی وحدانیت دا اعلان کرنے والوں، پیارے پیغمبر علیہ السلام دی نبوت و ختم نبوت دا دم پرنے والوں، جی مالک آرڈر کیے۔ اللہ ذوالجلال فرماندے نے انما کان قول المؤمنین، انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا۔ ایمان دا تقاضا ایوے جتے عرش والے رب دا آرڈر آ جائے، ایمان دا تقاضا ایوے جتے مدینے والی سرکار دا فرمان آ جائے، اوتھے اپنی
سوچ اپنا ذہن اپنے وڈے اپنے چھوٹے اپنے بادشاہ اپنے حکمران اور اوتھے بات کسے دی کوئی حیثیت اہمیت نہیں اور اوتھے بات کسے دی نہیں مننی جائے گی بات مننی جائے گی عرش والے دے قرآن دی مننی جائے گی مدینے والے دے نظام دی مننی جائے گی دعا کرو اللہ قرآن و سنت نو سینے لگان دی توفیق عطا فرما دے ایمان دا تقاضا اے وے سمعنا و اطعنا محبوب اساں تواڈا فرمان سن بھی لیا تے اساں من بھی لیا ایمان آندے ہی انہوں نے سمعنا و اطعنا محبوب اساں سن بھی لیا اساں تواڈا فرمان گرامی من بھی لیا ہے ہن آؤ ذرا قرآن دے کا اور مقام سے مات فرمانا اللہ ذوالجلال فرمان دینے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ ایمان والیوں اللہ دی گل مننی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان مننا تے آنکھیں لگنا قرآن دا تیسرا مقام اللہ جے تواڈا ہر فرمان من لانگے تواڈے پاک پیغمبر علیہ السلام دا ہر آرڈر من لانگے تے اے میرے مالک جی لبے گا کی رزلٹ کی ہے طریقہ اللہ جی رزلٹ کی ہے نتیجہ کی ہے فرمایا قرآن دا ایک تیسرا مقام پڑھ لو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا اللہ ذوالجلال فرما رہے ہیں جیڑا اللہ تے او دے رسول دی گل من لے گا اونا دے آنکھیں لگ جائے گا اونا دے اشاریاں تے چل جائے گا مالک جی کی لبے گا فرمایا میں رب ہو کے وعدہ کر رہا ہوں میں نبیاں دا جنت وچ ساتھ عطا کر دے گا اور میں کہا کرنا میرے مصطفیٰ علیہ السلام آپ دا گوانڈ مدینہ پاک چ لب جائے تے اس تو وڈی سعادت کوئی نہیں کسے خوش نصیب نو نبی علیہ السلام دی ہمسائیگی آپ دا گوانڈ مکہ پاک دے اندر مل جائے مدینہ طیبہ دے اندر مل جائے اس تو بڑی سعادت کوئی نہیں تے او دی قسمت دے کے آقا نے جنوں جنت وچ آقا دا ساتھ مل جائے گا دعا کرو اللہ سانو ساریانو محبوب دا ساتھ نصیب فرما دے جنت وچ مصطفیٰ دا گوانڈی بنا دے اللہ اللہ ویکھو نا اسی گناہگار خطاکار سیاکار پلے ساڑے شے کوئی نہیں لیکن پھر بھی ساڑی سوچ پیسہ ساڑی سوچ مال ساڑی سوچ دولت ساڑی سوچ عہدہ ساڑی سوچ کاروبار مال آ جائے عہدہ مل جائے پیسہ مل جائے آمینہ دے لال دے غلامہ دی نظر پیسے تے نہیں بلکہ جنت تے کا دے تے وے حضور دے غلامہ دی نظر جنت تے اور وجہ ایک ہوئی وجہ کہ پیارے پیغمبر علیہ السلام آپ دی ذات گرامی آپ دا ایک صحابی رات ساری حضور دے دروازے تے گزار چھڑی کا دے لئی بھئی پچھلی رات محبوب اٹھن گے تے میں مصطفیٰ دی خدمت کراں آقا اٹھن گے میں مصطفیٰ علیہ السلام دی خدمت کراں گا آپ نو وضو واسطے پانی پیش کراں گا
آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ پچھلی رات پچھلے پیر اٹھے آپ قضائے حاجت واسطے تشریف لے جانا چاہتے ہیں اے جلدی نال پانی والا برتن لے کے میرے پاک پیغمبر علیہ السلام نو پیش کر دے آقا قضائے حاجت تو فارغ ہوئے ہون آپ وضو دا ارادہ فرما رہے ہیں اے جلدی نال پانی والا برتن لے کے میرے پاک پیغمبر علیہ السلام نو وضو کروان واسطے آ گیا تے سوچ کیے حضور دی خدمت کرانگا محبوب کوئی دعائی دے چھڑن گے اور حضور دیا دعاواں سبحان میں نے یاد آیا ایک دفعہ نا انصار صحابہ مکیوں ہجرت کر کے مدینہ پاک آن والے مہاجرین اور مدینے چ رہن والے انصار جنہاں نے انہاں دیاں میزبانیاں کیتیاں مہمان نوازیاں کیتیاں خدمتاں کیتیاں گھر دیتے رہن واسطے مکان دیتے انصار نا نبی علیہ السلام دے کول بیٹھے نے تے آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے انصاریو کچھ مانگ لو کچھ مانگ لو میں تواڈے واسطے اللہ کولوں دعا ہی کر چھڑا ساڑھے ارگا ہوندا تے ہوندا جی چلو ہور کچھ نہیں بنن جوگا تے کونسلر تے میں بانی سکنا نہ مال نہ پیسہ نہ کاروبار نہ عہدہ نہ صدارت نہ وزارت اور میرا یقین ہے آج مصطفیٰ نے آفر کیتی ہے تے میرے محبوب رب کو لو جو مانگ دے رب نے دے ہی چھڑنا آپ فرماتے ہیں کچھ مانگ لو تے آپ سر جوڑ کے بیٹھے ہونگے تے سوچ دے ہونگے بھی کی منگیے تے ہون ایک فیصلہ کر کے آئے آکے عرض کر دے نے سونے ہو جے منگنی لگے ہو تے دعا فرما دے ہو اللہ سانو معاف فرما دے وے نظر پھیر اللہ دے جنت محبوب دعا فرما دے ہو اللہ ذوالجلال سانو معاف فرما دے میرے پاک پیغمبر علیہ السلام نے دامن نبوت پھیلایا آپ فرما دے نے اللہم اغفر الانصار اللہ انصار نو معاف فرما دے انصار راضی ہو گیا خوش ہو گیا تے آندے نے بھئی حضور نے ساڑھ لی دعا فرما دیتی ہے تے ہن اگلی گل عرض کر دے نے سونے ہو ساڑھے لئی تے دعا کر دیتی جے تے ساڑھے پتران لئی بھی دعا فرما دے ہو میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے اللہم اغفر الانصار والے ابناء الانصار اللہ انصار نو بھی معاف کر دے تے اینا دے ہاں پترہ نو بھی معاف فرما دے انصار نے سوچیا موجاں لگ گئیاں نے ادھر محبوب دی رحمت محبت جوش ویچ ادھروں کائنات دی رحمت جوش ویچ عرض کر دینے سونیوں ساڑھے لی بھی دعا فرما دیتی جے ساڑھے بچیاں لی بھی دعا فرما دیتی جے تے اے اللہ دے پیارے نبی جی لگ دے ہتھیں ساڑھے پوتریاں لی بھی فرما چھڑو لگ دے ہتھیں ساڑھے پوتریاں لئی بھی دعا فرما دے ہو آپ فرما دے نے اللہم اغفر الانصار والے ابناء الانصار والے ابناء الانصار اللہ انصار نو بھی معاف کر دے اینا دے پترہ نو بھی معاف کر دے اینا دے پوتریانو بھی معاف فرما دے کائناتیاں دولتا لٹ لیاں انصار نے میرے پاک پیغمبر علیہ السلام حضور علیہ السلام دیاں دعاواں دے حقدار بنے ادھر کیے نبی علیہ السلام دا غلام آپ نو قضائے حاجت واسطے پانی پیش کر دے آپ فارغ ہوئے ہن آپ وضو فرمانا چاہندے نے وضو واسطے پانی والا برتن لے کے آیا نبی پاک علیہ السلام نو
وضو کرواندہ تے اینو آندے جے دلوں تکے نال دعاواں نکلنی. نوجوانوں خصوصاً میں نوجوانوں نو مخاطب ہاں. اینا وڈیریاں تے بابیاں تے بزرگاں تے چٹیاں داڑیاں والیاں نو انہاں دی عزت کریا کرو, حیا کریا کرو, قدر کریا کرو, احترام کریا کرو. کیوں؟ نبی پاک دا فرمانے گرامی سن لو. آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے آج تُسیں کسے بزرگ دی عزت کرو گے کال جدو تُسیں ایتھے پہنچو گے. جے بندہ جیوندہ رہے تے پہنچ نہیں ہے نا. ہاں کوئی ایسا بندہ ہے جڑا سدا ہی جوان رہے اور یا جڑے بابے چٹیاں داڑیاں آلنے کوئی جماندروں بابے سے سفید داڑیاں آلے والا آلے کوئی جماندروں بڑھے تے نہیں سڑنا. اے بھی ساریاں منزلہ کاٹیاں لنگ کے آئے نے. آپ فرمان دے نے آج تُسی انہاں دی عزت کرو کل جدو تُسی اس مقام تے آؤ گے اللہ تو آڈی عزت کرنے والے لوگ پیدا فرما دیں گے. تے جے تُسی آپ تے بزرگاں دیاں داڑیاں نو لو, بزرگاں دیاں عزتاں رو لو, انہاں دیاں پگڑیاں اچھالو, انہاں دے خلاف زبان درازی کرو, انہاں دے خلاف بکواس کرو تے کل نو سوچے رکھو بھئی جدو اسی اتھو تک آواں گے لوکی مینوں تلیاں تے چکی پھرنگے انج نہیں جے ہون. جیسی کرنی سیانے آندے نے جو آج بیجنا ہی نا وہ ہوئی کال نو وڈنا ہی. کوئی منڈا ککر دا بی لے کے انہوں گملے لاندہ ہے, پھر انہوں پانی دیندہ ہے, پھر وہ چھوٹا جا پودا بندہ ہے, پھر انہوں گوڑیاں دیندہ ہے, انہوں پانی لاندہ ہے, کھاد پاندہ ہے. کسے سیانے بندے مولا حنیفہ حاجت ارگے نے انہاں کیا پتر کاکا کی کرن دے ہیں. انہیں جی یہ ککر دا درخت ہے یہ وڈا ہوئے گا تے انہوں خیر نال انگور لگن گے. انگور ہی لگن گے. اور یہ بول دے جی میں شرکپور ککرانوں ہی انگور لگ دے نے وہ انگور ہی لگن گے. سونیا ککرانوں انگور نہیں لگ دے, ککرانوں کنڈے ہی لگنے نے. جو بیج نہیں اوہی کل نو کٹنا تے وڈنا ہے. آج کسے دی عزت کریں گا تے کل کوئی تیری عزت کرے گا. تے بزرگ جڑے نا بزرگاں دیاں دعاواں لیا کرو, انہاں دے دلوں تکے نال دعاواں نکل دیا نے. میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ نو پروانے نے وضو کروایا حضرت ربی رضی اللہ تعالی عنہ. تے میرے آقا علیہ السلام تُسی اندازہ فرماؤ نا کنا خوش ہوئے ہوں گے. آپ فرما دینے کچھ مانگ لے, کچھ مانگ لے, میں تیرے واسطے اللہ کو دعا ہی کر چھڑا. عرض کر دے سونیو جے منگنی لگے ہو تے دعا فرما دیو اللہ جنت وچ مینوں تواڈا ساتھ نصیب فرما دے. آقا منگنی لگے ہو جنت وچ اللہ کولوں اپنا ساتھ لے دیو. اور یار کیسا پیارا منظر ہوئے گا. آج ایتھے کرسیاں تے بیٹھے ہو کل جنت دیاں کرسیاں تے بیٹھے ہو گے. آج اینا کرسیاں تے بیٹھے ہو کل جنت دے اندر سونے دے پلنگاں تے بیٹھے ہو گے. تے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا متقین علی فروشن, متقین علی فروشن بطائنها من استبرق وجن الجنتین دان فبأي آلاء ربكما تكذبان. اور منظر کیسا پیارا ہوئے گا. وچ جنتاں دے عجب نظارے ہونگے, وچ جنتاں دے عجب نظارے ہونگے. او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے. وچ جنتاں دے عجب نظارے ہونگے. او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے. پوچھی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی.
ਪੁੱਜੀ ਹੋਈ ਮੱਛੀ ਦੀ ਮਹਿਮਾਨੀ ਹੋਵੇਗੀ, ਸਦਾ ਰਹਿਣ ਵਾਲੀ ਜਵਾਨੀ ਹੋਵੇਗੀ। ਜ਼ਾਇਕੇ ਮੱਛੀ ਦੇ ਲਜ਼ੀਜ਼ ਤੇ ਕਰਾਰੇ ਹੋਣਗੇ, ਜ਼ਾਇਕੇ ਮੱਛੀ ਦੇ ਲਜ਼ੀਜ਼ ਤੇ ਕਰਾਰੇ ਹੋਣਗੇ। ਵਿੱਚ ਜੰਨਤਾਂ ਦੇ ਅਜਬ ਨਜ਼ਾਰੇ ਹੋਣਗੇ। ਤੇ ਗੱਲ ਬੜੀ ਪਿਆਰੀ ਕਰਦੇ ਨੇ, ਦਾੜੀ ਮੁੱਛ ਕੋਲੋਂ ਸ਼ਕਲ ਬੇਨਿਆਜ਼ ਹੋਵੇਗੀ। ਜਨਤੀਆਂ ਦੀ ਦਾੜੀ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਣੀ, ਪੱਕੀ ਗੱਲ। ਮੁੱਛਾਂ ਵੀ ਆ ਕਈਆਂ ਬੇਲੀਆਂ ਮੂੰਹ ਤੇ ਹੱਥ ਮਾਰਿਆ ਲੈ ਵੀ ਮੌਜਾਂ ਲੱਗ ਗਈਆਂ ਜੇ, ਇੱਥੇ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਉੱਥੇ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ। ਇੱਥੇ ਕੁਝ ਕਰਨਾ ਪੈਗਾ। ਮੈਂ ਤੁਹਾਡੇ को हथ नहीं खड़े करांदा भी केड़ा हुजूर दी सुन्नत अपने चेहरे ते सजाएगा। उंज मैं दावत फिक्र देना चाहना कि ये गल ते पक्की है इंशाअल्लाह कि असा महबूब दे हौजे कौसर ते जाना है। कहो इंशाअल्लाह। ये गल 100% तो ज्यादा मजबूत है। असा महबूब दे हौजे कौसर ते जाना है। ते यार किते मुस्तफा वेख के यही ना फरमा दे वो तेरी ते शक्ल ही नहीं साड़ना रलती, तेरी से शक्ल ही नहीं साड़ना रलती मिलती। चेहरा मुस्तफा जैसा बनाइए, कल हौजे कौसर ते जाइए ते महबूब दे हथों अल्लाह जामे कौसर नसीब फरमा देवे। दाढ़ी मुछ गोलों शक्ल बेनियाज होवेगी, हुसन यूसुफ दा दाऊद दी आवाज होवेगी। और 32 सालां दे जवान ओथे सारे होणगे, 32 सालां दे जवान ओथे सारे होणगे। विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलाम कोल ना एक बीबी आई वडेरी जई ते आके आंदी है हुजूर साडे लई भी दुआ फरमाओ, अल्लाह सानू भी जन्नत अता फरमा दे। ते नबी पाक अलैहि सलाम फरमाते ने बीबी बुढ़िया जन्नत च कोई नहीं जाना, बुढ़िया जन्नत बाबे छुट्टी, बुढ़िया नहीं जाना जाना। बीबी परेशान। और तुसी नबी पाक अलैहि सलाम दा अंदाज देखो, आप ना बड़े प्यारे रंग ढंग नाल अंदाज नाल महफल नू कश्ते जाफरान बना दिया कर दे। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम साडे ते मजाक जो मुंह चाहे जो मुंह चाहे बोल छड़ने आ ना। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा अंदाज। बीबी आंदी सोनियो साडे लिए भी दुआ फरमाओ, अल्लाह जन्नत अता फरमा दे। आ फरमांदे ने बीबी बुढ़िया जन्नत च नहीं जाना। बीबी परेशान आंदी होएगी भी हुजूर असी कुछ जान के बुढ़े होए हैं, भला बुढ़े होने की जी करदा है। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम आपने तबस्सम फरमाया, आप मुस्कराए। आप फरमाते ने इस बीबी नू दसो बीबी जन्नत च बुढ़िया बन के नहीं जाना बल्कि बुढ़िया ने भी जवान बन के जाना है। जन्नत विच बुढ़िया ने भी जवान बन के जाना है। दाढ़ी मुछ गोलों शक्ल बेनियाज होवेगी, हुसन यूसुफ दा दाऊद दी आवाज होवेगी। 32 सालां दे जवान ओथे सारे होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। और खांदे वन ते सवरने ओथे फल होणगे, खांदे वन ते सवरने ओथे फल होणगे। सोने चांदी दियां इट्टां दे महल होणगे। खांदे वन इत्थे ते खैर नाल 2.5 लाख नू तोले तक ते पहुंच गया ना माशाअल्लाह। नजरे बद दूर ते अजे खोरे कित्थों तक जाना है खैर ना। ते जन्नत दे मुतालिक नबी अलैहि सलाम फरमाते ने कई जन्नतां ऐसियां ने उन्हां दियां कुर्सियां भी सोने दियां, उन्हां दे मेज भी सोने दे, जग भी सोने दे, बर्तन भी सोने दे, ओदे गिलास भी सोने दे। इत्थे ही बस नहीं, ओदा फर्श एक इट चांदी दी ते एक इट सोने दी।
سبحان اللہ اللہ سانو سارے نو نصیب فرما دے میں قربان جاواں کھاندے ون تے سبنے اوتے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اللہ ذوالجلال فرما رہے ہیں اے میرے محبوب اعلان فرما دیو انما ایمان دا تقاضا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون ایمان دا تقاضا ہی ہے وے اور ایمان آندے یہ انہوں نے کہ مصطفیٰ علیہ السلام دا آرڈر آ جائے عرش والے خدا دا پیغام آ جائے تو پھر ایماندار بندہ جیڑا ہے وہ اپنی سوچ اپنی عقل اپنی فہم اپنی فراست پھر ایدے تو کام نہیں لیندہ پھر رب دا قرآن مان لیندہ مصطفیٰ علیہ السلام دا فرمان مان لیندہ آمنا صدقنا دی مہر ثبت کر دیندہ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت